أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. وقال الله تبارك وتعالى في مقام آخر يقول يا ليتني قدمت لحياتي. وقال النبي صلى الله تعالى عليه وسلم يؤتى بالنار يوم القيامة لها 70,000 زمام مع كل زمام 70,000 يجرونها. سونے رب نو منا لے تو توبہ کر کے اوندے کولو منگی معافی تو رویں ڈر کے. سونے رب نو منا لے تو توبہ کر کے اوندے کولو منگی معافی تو رویں ڈر کے. رب کرے گا تینو معاف رکھی نیکی دی تو آس. رب کرے گا تینو معاف رکھی نیکی دی تو آس کرے نیکی ڈر کے. سونے رب نو منا لے تو توبہ کر کے. اور رب جنت بنائی نہ چھڑیا شک جی. او لوگو کڈی سونی جنت نہ ٹکے اکھ جی. وچ جنت خوب نظارے اے مومن کٹھے ہون گے سارے بہن گے پلنگاں تے چڑھ کے. سونے رب نو منا لے تو توبہ کر کے اوندے کولو منگی معافی تو رویں ڈر کے. گل دلو نہ پلاویں میں سچی آکھاں جی. گل دلو نہ پلاویں میں سچی آکھاں جی. اگ دوزک دی ڈاڈی جڑی مارے لاٹا جی. اگ دوزک دی ڈاڈی جڑی مارے لاٹا جی. اگ مار دیے لشکارے اوتھے سڑن گے قسمت مارے. تو کی لینا سڑ کے. سونے رب نو منا لے تو توبہ کر کے اوندے کولو منگی معافی تو رویں ڈر کے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک اقدس ذات واسطے. درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام المرسلین امام الانبیاء سید البشر محبوب کائنات حبیب خدا سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس واسطے. حضرات محترم آج ماہ رمضان المبارک دا 10واں روزہ ہے اور انگریزی مہینے دی آج 23 تاریخ ہے اور بساخ دی آج 10 تاریخ ہے. اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک تھوڑے جے وقت دے اندر میں تساں احباب دے سامنے جو بات کراں حق سچ کہن دی توفیق عطا فرمائے اور تسی اہل ایمان والے سماعت فرماؤ. اللہ سن سنا کے میرے سمیت عمل کر کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے.
ابتدا دے اندر میری بڑی ہی عاجزانہ دعا ہے اس مالک دے اگے کہ مولا تیرا رحمتاں والا مہینہ، برکتاں والا مہینہ، ان دے اندر جتنے لوگ بیمار نے، کسی تکلیف اندر، کسی درد اندر مبتلا نے، جن دی وجہ تو وہ روزہ نہیں رکھ رہے، اے میرے مالک قبولیت دا شاید ٹائم ہوئے، سب مسلمان بیماراں نو شفائے کاملہ عطا فرما تاکہ وہ تیرے مہینے دیاں رحمتاں سمیٹ سکن اور ان دے تو فائدہ حاصل کر سکن۔ حضرات محترم، اشتہار دے ذریعے یا کسی پیغام دے ذریعے تساں احباب نو علم ہے کہ آج دے اس تھوڑے جے وقت اندر آج دے جمعہ دا عنوان ہے مجرموں کی فریاد۔ انسان اس دنیا کائنات دے اندر بسدے اور اس طرح دے دو لوگ نے، اسی طرح ہی اللہ تعالیٰ دے دو گھر نے، اور اسی طرح ہی کل قیامت والے دن دو ہی ٹکانے نے، ایک جنت ہے ایک جہنم ہے۔ دو گھر بڑے پکیدہ نے، ایک مکہ ہے ایک مدینہ ہے۔ دو طرح دے لوگ نے، فریق فی الجنہ و فریق فی السعیر۔ کوئی تیسرا چوتھا گروہ نہیں، کوئی تیسرا ٹکانہ کوئی نہیں، یا جنت ہے یا جہنم ہے۔ نیک اعمال دے جزا جو ہے وہ جنت ہے، اور برے اعمال دی جو سزا ہے وہ جہنم ہے۔ بالکل سدھی جی بات ہے، اتھے تیسرا ٹکانہ ہے ہی کوئی نہیں، جنت و جہنم تو علاوہ تیسرا ٹکانہ ہے ہی کوئی نہیں۔ تو اس کائنات دے اندر بھی لوگ واہ صحیح ہے، وہ صحیح تھی، اس طرح دے اتھے لوگ جڑے اتھے بس دے دنیا دے اندر، انہاں دے اندر کتنے لوگ ہو گئے، یا جہنمی تے یا ایویں آپ رولا پایا ہے، فلاں بندہ ہے، فلاں فرقہ ہے، فلاں سب کچھ ختم ہے۔ دو طرح دے، یا جنتی نے تے یا نیک نے تے یا سزا دے حقدار نے تے یا جزا دے حقدار نے۔ صرف اج میں وہ لوگ جڑے سزا دے حقدار ہون گے اور دنیا دے اندر زندگی گزاری، پھر مجرم بن کے اللہ دی عدالت اندر آئے اور پھر فریاد کردے نے مجرم بن کے، میں انہاں لوگاں دا ذکر کرنا چاہنا۔ اللہ دے حضور دعا ہے کہ میرا مالک جتنی میری بات لوگ سنن، اللہ پاک عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ پہلے مینوں پھر سانو سارے نو عمل کر کے اللہ ذریعہ نجات بنائے۔ غور کرنا، فکر کرنا، توجہ کرنا، تینہ چیزاں دے اس انسان دی بڑی دلچسپی ہوندی ہے کہ میری زندگی لمبی ہو جائے، میری زندگی لمبی ہو جائے، اور دوسرا کہ میرا مال کدی مکے نہ، اور تیسرا کہ میرا روب تے دب دبا پوری زندگی رہے۔ یہ بندہ بڑی کوشش کرتا ہے، انہاں تینہ چیزاں تینوں جو بھی کرنا پوے نا، یہ بڑے بڑے پہاڑ گرا دیندا ہے، لیکن اللہ تعالیٰ نے انہاں تینہ چیزاں نے کوئی حیثیت نہیں دیتی۔ انہاں تینہ چیزاں دی اللہ دے ہاں کوئی حیثیت ہی نہیں۔ بچے دی عمر 16 سال ہے، موت آ گئی، بچے دی عمر 20 سال ہے، موت آ گئی، مال دولت والا بڑا ہے، دولت ان دی بیماری ان دے کولوں بچا نہیں سکی، بڑے کروڑاں روپیے لائے، لکھاں روپیے لائے، جسم دے اندروں بیماری ان دی دولت ختم نہیں کرا سکی۔ اس واسطے اللہ تعالیٰ دے ہاں ان دی کوئی حیثیت نہیں ہے جن دے پاس ایسی زندگی گزارنے آ۔ لیکن جو بات میں تجھے احباب دے سامنے رکھنا چاہنا، اور اللہ دے قرآن دے اندروں، نبی پاک دے فرمان دے اندروں میں تنوں دسنا چاہنا کہ مجرم لوگ کیڑے نے اور انہاں دیاں پکاراں کنج دیاں ہون گیاں۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، نیکیاں دا مہینہ گج کے کو جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل خون والا قرآن بیان کر دے۔ حضرات دی وقار اللہ دا قرآن پہ دس دے، اللہ دے قرآن دا 21 سپارہ پہ دس دے، اللہ دے قرآن دے 21 سپارے دی سورہ سجدہ پہ دس دیے۔ اللہ اکبر، اللہ او لوگ جڑے دنیا تو اللہ نو ناراض کر کے ٹر گئے، او لوگ جڑے اللہ دے باغیوں کے موت دے شکنجے اندر آ گئے، او لوگ جڑیاں نافرمانیاں کر دے انہاں دی زندگی دی ٹائم ختم ہو گیا، انہاں دی زندگی دنیا والی دی لمٹ ختم ہو گئی، اے نافرمانی اندر مگن تے موت دا پیغام آ گیا۔ ہن موت تو بعد بڑیاں بڑیاں پکارا کرن گے، بڑے بڑے مجرم آن گے اللہ دی عدالت اندر۔ ویکھ رب دے قرآن دے اندر پہلا مجرم میں تینوں دسنا چاہنا وا، فرمایا وَلَوْ تَرَىٰ اِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا
ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا. اللہ اکبر. اللہ دے دربار اندر جدو مجرم آن گئے، اللہ دی عدالت اندر جدو گناہگار آن گئے، رب دی عدالت اندر جدو اللہ دے باغی آن گئے، انج کر کے میرا پروردگار ایک اعلان فرمائے گا. وہ اعلان سن دے نال بڈھے جڑے جوان جڑے بڑھاپے اندر پہنچ جان گے، لوگ مدہوش ہوندے نظر آن گے، لوگاں دے ہوش اڑ دے نظر آن گے، کوئی ادھر ڈگدا پیا کوئی ادھر ڈگدا پیا ہے. او کیڑا اعلان ہے جڑا اعلان کرن تو بعد ساری دنیا مدہوش ہو جائے گی. اللہ دا قرآن کہندا ہے یوم ترونھا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب اللہ شدید. اللہ اکبر. اللہ دے دربار اندر جدو اللہ دا اعلان آئے گا یؤتا الی النار یوم القیامہ، اللہ جدو اعلان کرن گے لے آؤ میرے فرشتیوں جہنم نو سامنے لے آؤ نا، اے جہنم نو سامنے لے آؤ تے نہ آن دا مندر کی ہے. اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جدو جہنم نو اج مجرماں دے سامنے لے آندا جائے گا، پوری دنیا دے سامنے جدو معاشر دے میدان دے اندر جہنم نو لے آندا جا رہا ہوئے گا، اندے آندہ مندر کی ہوئے گا. اللہ اکبر. اللہ فرمایا 70,000 اس جہنم نو لگام پائی ہوئے گی، 70,000 لگام. ایتے ہی بس نہیں، ہر لگام دے نال 70,000 فرشتہ چمٹیا ہوئے گا، کھچ کے لے آندے پہ ہون گے. تے جدو ظالم تے فاسق تے منافق تے کافر تے مشرک تے گناہگار جدو اپنے عذاب نو انج سامنے ویکھن گے، انہاں دے ہوش اڑ جان گے. لوگ کہن گے نشہ پیتے آسمان تو آواز آئے گی وما ہم بسکارا. پر رب دے قرآن دا، اللہ دے قرآن دا 14واں سپارہ دے اندر، اللہ دے قرآن دے 17ویں سپارے دے اندر سورہ حج دا مطالعہ کر کے ویکھنا، حج دی سورت دی دوسری آیت پڑھ کے ویکھنا. اللہ فرمان گے وما ہم بسکارا، انہاں نشہ نہیں پیتا ولیکن عذاب اللہ. اج اپنی کرتوتاں دے جزا ویکھن لگے نے، اج اپنی من مرضی زندگی دی سزا بھگتن لگے نے، اج اپنی جہنم والا ٹھکانہ سامنے ویکھ کے تے اج نہ دے ہوش اڑ دے پینے. اللہ اکبر. اللہ فرمان کے لے آؤ میرے فرشتے جہنم نو لے آؤ نا. اے فرشتے 70,000 لگام جہنم دی ہوئے گی. مسلم شریف دے اندر روایت موجود ہے تے ہر لگام دے نال 70,000 فرشتہ لگیا ہوئے گا. اور حضرت ابو ہریرہ بیان کر دینے فرماندے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگاں دے سامنے جدو جہنم نو لے آندا جائے گا انہوں لگن والے 4 ارب تے 90 کروڑ فرشتہ جہنم نو کھچدا پیا ہوئے گا. اللہ اکبر. دیکھ تو مجرماں دا ٹھکانہ، دیکھ گناہگاراں دا ٹھکانہ، دیکھ گناہگاراں دی آخری رہائش جتھے موت نہیں آنی، جتھے موت منگیا منہ موت نہیں آئے گی، موت ختم ہو جائے گی. جدو منظر ویکھن گے تے جہنم دا تے اللہ دے قرآن دا 29 سپارہ تے سورہ ملک پڑھ کے ویکھنا. اللہ فرماندے پہنے وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جَهَنَّمَ وَبِئْسَ الْمَصِيرُ. إِذَا أُلْقُوا فِيهَا سَمِعُوا لَهَا شَهِيقًا وَهِيَ تَفُورُ تَكَادُ تَمَيَّزُ مِنَ الْغَيْظِ
مجید فرمایا اللہ دے قرآن دا 29 سپارے سورہ ملک دے اندر جہنم دا حال دسیا ہے اور جہنم آوازاں کٹ دی آئے گی جہنم ہوکے پر دی آئے گی اللہ دے بندے پتہ نہیں جہنم کدوں دی ترسی پئی ہے تیرے میرے وجود تو تینوں نہیں پتا اس جہنم دی اگ دے اس جہنم نو بھی پریشان کر رکھے ہے آقا فرماندے نے جہنم دے اندر ایک ایسی وادی ہے ان دے اندر ایک ایسی اگ بل دی ہے اس اگ تو خود جہنم ایک دن اندر 70 بار پناہ طلب کر دی ہے اوے پتہ نہیں جہنم تیرا میرا انتظار کدوں دی کر دی پئی ہے گنہگاراں دا انتظار جہنم کدوں دی کر دی پئی ہے اللہ دے قرآن دا 3 سپارہ تے سورہ نبا دے اندر اللہ پاک نے اس جہنم دی حالت نو بیان کیتے فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا او جہنم ہے جو شہلا کر کے بیٹھی ہے جی میں ایک بلی ایک چوزے نو شہلا کر کے بے جام دیئے او جہنم تیرا تعاقب کر کے بیٹھی ہے مسلمانہ او کدوں آئے میرے اندر سود کھان والا تے میں چک کر کے اپنے اندر سٹ لما او کدوں آئے دنیا تے زناکاریاں کرن والا تے میں چک کر کے اپنے اندر سٹ لما او کدوں آئے رمضان دے مہینے دے اندر بھی گانے سنن والا تے میں چک کے اپنے اندر سٹ لما اوے جہنم تیرا تعاقب کر کے تے شہلا کر کے بیٹھی ہے بندیا اور تو رمضان دے مہینے تو بھی گناہ کرن تو بعد نہیں آندا ماہ رمضان دا مہینہ میرے پیغمبر علیہ السلام دیا خلاف ورزیاں کرن تو بعد نہیں آندا حتیٰ کہ جہنم دا مندر جہاباداں جدو لوگ سنن گے انہاں دے ہوش اڑ کر کے رہ جان گے اللہ دے قرآن دا 23 سپارہ ایک خوبصورت نبا دیا آخری آیت پڑھ کے ویکھنا ایک مجرم بول کر کے جدو جہنم دا عذاب دیکھے گا اپنی آنکھاں دے سامنے اپنے عملاں دی جزا دیکھے گا تے رو کر کے کی کہے گا انا انذرناکم عذابا قریبا یوم ینظر المرء ما قدمت یدا ویقول الکافر یا لیتنی کنت ترابا جدو اللہ دا عذاب سامنے ویکھے گا اللہ دیا نافرمانیاں کرنے والا بندہ جدو اللہ دی عدالت اندر آئے گا اپنا ٹکانہ جہنم دے اندر تے جہنم دے ہوکے تے آباداں تے بلاوے سنے گا او دو رو کر کے کہے گا کنت ترابا ہائے کاش میں مٹی دے نال مٹی کیوں نہ ہو جاندہ ہائے کاش میں مٹی دے اندر کیوں نہ مل جاندہ ہائے میرا وجود دوبارہ زندہ نہ ہوندہ اللہ دیا بندیا میں جڑی گل تینوں دسنا چاہنا وا آج کہنے کہ مر گئے تے کون پوچھن والا ہے کون حساب لین والا ہے کون جگہ ٹکانہ دین والا ہے تے جہنم دا وجود کوئی نہیں آج تو بڑی اپنے دل نو تسلیاں دینے اللہ دا قرآن پڑھ کے ویکھنا اللہ دے قرآن دے اندر 27 سپارے دے اندر سورہ طور دے اندر پڑھ کے وے اللہ دے سامنے جدو مجرم جان گے تے اللہ فرمان گے حاضر النار اللتی کنتم بہا تکذبون ہوئے دنیا تے جہنم نو جھٹلان والے ہو اور دنیا تے جہنم دا انکار کرن والے ہو اور دنیا تے رب دی سزا دا انکار کرن والے ہو اے ویکو حاضر النار اللتی اے او نار جندہ توڑے نال وعدہ کر دے شا اے او نار جندے بارے تو نو میرے نبیہ نے آگاہ کیتا اے او نار جندے بارے تو نو مولوی سمجھان دے رہے اے او جہنم جندہ تسی کدی یقین نہیں کیتا تسی چھٹلان دے رہے چھٹلا کر کے دنیا تو زندگی گزار کے آ گئے فرمایا اے او نارے اے دیکھو تڑیاں کھاندے سامنے پیا ہو کے پر دیئے اللہ دیا بندیا جدو بندہ رو کر کے اپنے عذاباں نو ویکھے گا تے رو کر کے کہے گا مولا میں مٹی دے نال مٹی کیوں نہ بن جاندا اے کوئی گل اسی تانوں دسنے اور بندیا مٹی تیری زندگی بندیا مٹی
مٹی موت دا کہنا مٹی تو پاوے انمول تو مٹی مول نہیں پینا آخر مٹیو مٹی ہو کے مٹی دے وچ بہنا ہی گل تے اسی دسنے اور جڑی گل تو اللہ دے دربار اندر مجرم بن کے اقرار کرنا پیا مولا میں مٹی دے نال مٹی ہو جاندا میرا وجود ہی ختم ہو جاندا میں ایتھے اٹھ کر کے سامنے نہ آندا اج سزاواں نہ ویندا آسمان دا تو آواز آئے گی او میرا بندہ دنیا تے تینوں بڑے بڑے لوگاں دسیا تے تینوں یقین نہیں آیا اور دنیا تے تینوں بڑے بڑے واز سنان والے آئے تے تینوں یقین نہیں آیا اج اپنی اکھاں نال ویندا پیا تے ہن کی اعلان کردا ہے کہندا ہے فرجنا نعمل صالحا ہائے پڑھو رب دے قرآن دا 21واں سپارہ سورہ سجدہ پڑھو فرمایا کہے گا فرجنا نعمل صالحا اللہ ایک بار واپس دنیا تے بھیج دے ایک بار بھیج دے مالکا ایک بار دنیا تے جان دے ایک بار دنیا دی زندگی عطا کر میرے مولا نعمل صالحا اسی نیک عمل کر کے آوان گے اسی نیکیاں کھٹ کے آوان گے اسی شیطان پیچھے نہیں لگاں گے اسی اپنے ٹائم ضائع نہیں کران گے رب دا واسطہ مسلمانہ بازیدپوریا اردا گرتوان والے فقیر دے ہتھاں ولوے اور جیڑی جہنم دا تو کنا تھانی ذکر سن کے لنگ جانا ہے اے جہنم تیرے قصور دا کوئی بازار تے نہیں اے جہنم جناب تیرا کوئی سیرگاہ تے نہیں اے جہنم کوئی تیرے قصور دا پارک تے نہیں اے جہنم تیرا چوک تے چراہتا تے پتھر دا گھر تے نہیں اے جہنم سزاواں والا گھر اے جہنم دے اندر عذاب اس جہنم دے اندر ایک بھی نعمت جہنمیان عطا نہیں کیتی جائے گی عذاب ہوئے گا پھر تینوں کی پتہ ہے جہنم دا ذکر سن کے چپ کر کے اٹھ جانا ہے سارا بات سن کے تے اٹھ جانا ہے تینوں پھر بھی فکر نہیں آندی یار آج بات سنے ہیں تے جہنم تو بچنا چاہیے فرمایا فرجنا نعمل صالحا اللہ ایک بار دنیا تے بھیج دے اسی نیک عمل کر کے آوان گے آسمان تو آواز آئے گی او ظالمہ تینوں 60 سالہ زندگی کس واسطے عطا کی تھی 40 سالہ زندگی تینوں کس واسطے عطا کی تھی آپ 25 سال گزار کے آئے کادے واسطے گزار کے آئے 80 سالہ عرصہ دنیا تے گزار کے آئے تھے کادے واسطے گزار کے آئے آج کہنے کہ ایک باری بھیج دے مالکا فرمایا ہون تے تیرے نام مک گئے اللہ آسمانہ تے بن مجرم رو کر کے سارے پاسوں اللہ امید ہو کے کی کہنگے رو رو کیسے دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کریے تابعداری حکم ہوسی ہن دنیا اندر ہرگز مول نہیں جانا وچ جہنم پکا بندیا ہے تیرا ٹھکانا اللہ اکبر اللہ ولو تری اذ المجرمون ناکسوا رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون اللہ اکبر اللہ کائنات دے لوگوں مجرمان دی فریاد دو مجرمتوں دس گیا پہلے مجرمان دا گروہ جڑا خواہش کرن گے مولا دنیا تے بھیج دے اسی نیک عمل کر کے آواں گے اسی کدی روزہ نہیں چھڈاں گے اسی کدی تراویحاں نہیں چھڈاں گے اسی کدی سحریاں افطاریاں نہیں چھڈاں گے مولا ایک باری بھیج دے اسی تلاوتاں کر کر کے آواں گے دوسرا مجرم کہندے اللہ میں مک جاندا میں مٹ جاندا مٹی نال مٹی ہو جاندا تے میرا وجود نہ ہوندا اج مینوں سزاواں نہ لینیاں پیندیاں ایک اور مجرم رب دے قرآن وچوں تینوں وکھانا چاہنا وا اے مجرماں دی فریاد تینوں دسنا چاہنا وا کدھر تیری تے میری کل نوں یہ فریاد نہ بن جائے کدھر میری تے تیری بھی اے حسرت نہ بن جائے ہائے کاش کہ سانو دنیا دی زندگی اندر پتہ لگ جاندا او کدھر تیری تے میری تے اے آرزو نہ بن جائے جڑی اج مجرم کر دے پے نے آسمان
زمانہ تو آباد آندی رب دے قرآن دا 30واں سپارہ تے سورہ فجر اللہ پاک دے سامنے مجرم رو رو کر کے جدو اپنے عذاباں نو ویکھے گا اپنی کرتوتاں دیاں سزاواں نو سامنے ویکھے گا رو کر کے کی کہے گا یقول یا لیتنی قدمت لحیاتی فرمایا رو کر کے کہے گئے کاش ہائے کاش یا لیتنی ہائے کاش ما قدم میں تھے اگلی جگہ سے کوئی چیز بھیجی ہوندی یقول یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں نیک عمل دنیا تے کر کر کے اس اگے بھیجے ہوندے ہائے کاش میں نمازاں پڑھ پڑھ کے اس دن واسطے اس حشر دے میدان واسطے اج اگے بھیجے ہوندے لحیاتی اپنی زندگی دے اندر اوے بندیا کدھر مرن تو بعد تیری تمنا تے اے نہ ہوئے اوے مسلمان نہ کدھر مرن تو بعد تیری خواہش تے اے نہ ہوئے اج دنیا دی زندگی ملی اج نیک عمل کما اج رب مول دیتی ہے اج نمازاں ادا فرما اج اللہ دے سامنے زندگی پائی اج کر لے نہیں تے کل مجرماں دے اندر انج دی فریاد تو کردہ نظر آئیں گا روندا آئیں گا تے کہیں گا ہائے کاش مینوں دنیا تے پتہ لگ جاندا مولا میں تیری نافرمانیاں نہ کردا اللہ میں تیرے سامنے نافرمانیاں نہ کردا میں نمازاں پڑھ پڑھ کے آندا ہائے کدھر غور کریے کدھر میں تے تو تنا اس فریاد دے اندر آ جائیے کدھر میری تے تیری مرن تو بعد فریاد نہ بن جائے کدھر میں تے تو نہ اللہ دے سزا دے حقدار بن جائیے آج دنیا تے مولا دیتی ہے اس دنیا دی زندگی اندر اپنا سوچ وچار کرو بندیا اس دنیا دی زندگی اندر اپنے عملوں نو کما میرے بندیا اللہ دے قرآن دا ایک چوتھا مجرم وکھانا چاہنا وا اللہ پاک فرماندے نے مجرم جدو بن کے مجرم میری عدالت اندر آن گے پھر بڑیاں بڑیاں خواہشاں کرن گے اور جدو میں انہاں دے سامنے جہنم نو کھولاں گا میرے پیغمبر فرماندے نے جہنم دے اندر ایک ایسی گردن نکلے گی او گردن دیاں دو اکھاں ہون گیا ان دے دو کان ہون گے ان دی زبان ہوئے گی اور بول کر کے کہے گی این المتکبرون و این المصورون اللہ اکبر اللہ جہنم بول کے کہے گی او کائنات دے لوگو سن لو میں بڑا انتظار کیتا ہے توڑا اے ظالمو دنیا تے اللہ دے باغیوں کے مر کے آن والے ہو اللہ دیا نافرمانیاں کر کر کے موت دا شکنجہ تے پیالہ پین والے ہو میں بڑی دیر تو توڑا انتظار کر دی پئیاں لیکن آج میری جنگ تنہ بندیاں دے نال تنہ بندیاں دے نال اے سنو مزید پوری ہو کدھر اسی تے نہیں ہونا تنہ دے اندر شمار ساڈا تے نہیں ہوندا کدھر ساڈے او گناہ ساڈے اندر تے نہیں موجود جنہاں نو کل جہنم پکڑ پکڑ کے اپنے اندر سٹے گی اور پوری دنیا تے آواز لگام دی پئی ہوئے گی این المتکبرون ہو کتھے تکبر کرن والا ہو کتھے گیا متکبر بندہ دنیا تے دولت تے ایمان کرن والا ہو کدھر گیا دنیا تے علم تے ایمان کرن والا ہو کدھر گیا رب دی عدالت اندر اللہ جہنم نو کہہ رہے نے تے جہنم آباداں پہ لگام دیئے ہو کدھر گیا بندہ اور جڑا 100 روپے دے کے غریب نو سلام کران والا 100 200 دے کے تے غریب دے کام کروان والا ان دے کو جتیاں پالش کروان والا ہو کتھے گیا متکبر بندہ جڑا کہندا سی انہاں نو اسی دینے تے کھاندے نے تے بھکھے بہ رہندے نے اوے متکبر نہ بن مسلمان نہ متکبر نہ بن میرے پیغمبر دی حدیث جامع ترمذی دی اندر میرے محبوب دی حدیث پاک دے راوی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا عبداللہ تو جان لے جس بندے دے دل دے اندر رائی دے برابر ذرے دے برابر بھی تکبر ہویا او بندہ رب دی جنت اندر کدی نہیں جائے گا ذرہ سمجھے جو ذرہ اسی پینڈو لوگ ہیں ساڑھا کمرہ جڑا نا کمرہ گھر دا مکان جدھر سورج طلوع ہوندہ اگر ہوندہ دروازہ ادھر ہے نا تے تجربہ کرنا یہ جدو سورج طلوع ہو رہا ہوئے نا تے وہ ایک شعاع جڑی سورج دی نا ایک لہر وہ جدو توڑے گھر پیندی نا کمرے جے تے ان دی روشنی چ نا نکے نکے ذرے تو نظر آن کے اٹھتے چھوٹے چھوٹے بالکل انہوں کہندے نے ذرہ ان دا کوئی وجود ہے ہاتھ سے بھرنا جو بھر لو گے نارمل جیسا وہ روشنی چ جسم دے بالکل بریک بریک جائے ویکھو بھی جا رہے انج دی جڑے روشنی دے وچ نظر آندے نا ذرہ ان دے برابر
تے میرے پیغمبر فرماندے نے اس ذرے دے برابر بھی جس دل دے اندر تکبر ہویا، جس دل دے اندر بڑا پن ہویا، اللہ اکبر، اللہ فرمایا عبداللہ او بندہ رب دی جنت اندر کدی نہیں جا سکے گا۔ تے اے ہوئی جہنم آباداں لگان دی پئی این المتکبرون، او کدھر گئے دنیا تے زبردست لوگ کدھر گئے؟ لے آؤ اج لب لب کے میں جہنم کہندی میں اپنے اندر سٹاں گی۔ کسے نو اپنی دولت آئی تکبر، کسے نو اپنے لباس دا تکبر، کسے نو اپنے خاندان دا تکبر، کسے نو اپنے کاروبار دا تکبر، کسے نو اپنے لین دین دا تکبر، کسے نو چیزاں دین دا تکبر، تے کسے نو مسجداں وچ آ کے تے بڑا پن بن دا تکبر۔ اللہ اکبر، اللہ اے سارے تکبر ساڈے اندر پائے جاندے نے۔ او یار ذرہ تے بڑی چیز ہے، بلکہ ساڈے اندر تے بڑے بڑے ذریاں دے مطابق تکبر پائے جا رہے نے۔ کل قیامت والے دل اللہ دی جہنم آباداں لگان دے پئی ہوئے گے۔ ان المتکبرون، کدھر گئے متکبر بندہ؟ لے آؤ اج میں انہوں دساں تیریاں آکڑاں تے تیریاں طاقتاں کس کارن، اج میں انہوں دساں کہ تیریاں محبتاں کی سی، اج میں دساں کہ دنیا تے کیویں غریباں تے ظلم کریدا، اج میں انہوں دساں کیویں لوگاں دیاں عزتاں اچھالیدا، اج میں دساں انہوں لیاؤ پکڑ کے این المتکبرون و این المصورون۔ جہنم بول بول کے کہندی اج میری جنگ نہ بندیاں دے نال، مجرمان دے نال۔ اللہ اکبر، اللہ میں چاہنا تو مجرم نہ بن، میں چاہنا تو مجرم تو بچ جا، اللہ دا بندہ بن جا، اللہ دے جنت دا حقدار بن جا۔ اللہ دے سامنے رو کر کے، اللہ دے سامنے رویا کر، تے روندیاں روندیاں مہینہ وے پہلا عشرہ گزرن تے آ گئی، اجے تک تو غفلت دے اندر پیا کہ اگلے عشرے اندر روزے رکھاں گا، اگلا عشرہ گزر جانے پھر تو کہنے آخری عشرے اندر روزے رکھاں گا، آخری عشرہ بھی گزر جانے بندیا، تیری زندگی دا رمضان گزر جانے، اگلے سال پتہ نہیں تینوں نصیب ہوئے یا نہ ہوئے۔ کنے لوگ ساڑھے پنڈ دے اندر رمضان تو 4-5 مہینے پہلے موجود سن، لیکن رمضان آئے، اج رمضان تے آئے لیکن وہ لوگ موجود کوئی نہیں دنیا تے، ٹور گئے قبر اندر ڈیرے کر چکے نے۔ تینوں نہیں سمجھان دیا اس مہینے نو اپنی زندگی دا آخری مہینہ جان کے نیکیاں کمانا، کیوں غفلت دی نیند ستا پہ۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اوے لوگو مجرم بندہ جیڑا مجرم بندہ اللہ دی عدالت اندر اے جیڑا سب تو ہلکا عذاب جہنم دے اندر دیتا جائے گا۔ میرے محبوب فرماندے نے سب تو ہلکا عذاب جس نو مجرم نو جہنم اندر عطا کیتا جائے گا، انہوں اگ دیاں 2 جتیاں پلا دیتیاں جان گیا، 2 جتیاں اندے پیراں وچ اگ دیاں پوا دیتیاں جان گیا، جڑیاں دی ٹکھنیاں تک آندیاں ہون گیا، اور جتیاں ایڈیاں گرم ہون گیا، انہاں دا سیکا نہ تیز ہوئے گا، اور جویں ہانڈی چولہے تے رکھی دا تے وچ سبزی بالے کھاندی ہے پانی دے اندر۔ فرمایا میری ماں بہن سن لو، تسی ہانڈیاں پکاندیاں جے، اج اگر افطاری دا بندوبست کرو تے جدو ہانڈی وچوں آواز آئے ایک باری ٹکن اٹھا کے چک کے ویکھنا ان دے اندر جویں پیا سبزی بالے کھاندی ہے، ان دے اندر آوازاں کیویں پیا نکلدیاں نے، اوتے ہانڈی تے بیٹھ کے میری ماں تے میری بہن ایک باری سوچ لینا کہ میرا وجود تے بڑا نازک جہا ہے، میرا کی بنے گا جہنم دے اندر اگر میں ایسے حالت اندر مر گئی، میرا کی بنے گا جہنم دے اندر اگر اللہ دی نافرمان ہو کے مر گئی تے میرا کی بنے گا۔ پر میں ایک باری تجربہ کر کے تے ویکھو مسلمانوں تو انہوں رب یاد آ جائے گا، اللہ دے سامنے رو پیا کر دے، اللہ دے سامنے آخا پکار کریا کر۔ پر میں جہنم دے اندر سب تو ہلکا عذاب اس بندے نو اگ دیاں جتیاں پہنا دیتیاں جان گیاں، او جتیاں دا سیکا ایویں اندے دماغ نو اندے بھیجے نو ایویں ابالے گا جویں ہانڈی وچ سبزی بالے کھاندی پئی ہے، اے سمجھے گا سب تو سخت عذاب مینوں دتا گیا ہے۔ اللہ فرمان کے سب تو ہلکا عذاب جہنم اندر ہے، اس وڈے وڈے عذاب مجرماں لوگاں واسطے جی اللہ دا واسطے رمضان جاندا پئی منال اپنے رب نو گناہاں دی معافی منگ لا، نہیں تے بڑیاں بڑیاں سزاواں تیرے واسطے تیاری۔ میرے پیغمبر دی حدیث فرمایا جہنم دے اندر جڑا ایک تھوڑا جہنمیاں واسطے رکھیا گیا او تھوڑا او گز اگر دنیا تے آ جائے تے پوری دنیا دے لوگ مل جان تے پورے جن مل جان، اگر ہتھوڑے نو چکنا تے دور دی گل ہے، اگر ساری دنیا دے جن تے مسلمان لوگ سارے مل کے آ جان اس ہتھوڑے نو ہلا بھی نہیں سکدے۔
تینوں نہیں ڈر لگدا پہ اللہ دے عذاب کولو، تیری زندگی وچ نہیں تبدیلی آندی پئی، اور تینوں رب دے عذاب کولو کیوں نہیں ڈر لگدا؟ اور جڑے گز تے تھوڑے نو پوری دنیا نہیں ہلا سکدی، اکو فرشتہ چک کے تیرے سر وچ مارے گا، مینوں دس تیرا کی بنے گا؟ مینوں دس تیرے وجود دا کی بنے گا؟ مینوں دس تیرے تکبر دا کی بنے گا؟ مینوں دس تیری آکڑ دا کی بنے گا؟ دس دے صحیح نہ، مینوں بھی کچھ سمجھ آنا۔ اے مسلمان بعد آ جا، اللہ دا واسطے عبادات رب دے سامنے رو کر کے انج کہنا، میں تے معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، تو ہے مولا غفور الرحیم بڑا، تو ہے مولا غفور الرحیم بڑا، میں تو کر دے کرم تو کریم بڑا۔ بہنا آج مسجد کونے تے لگ جا، آج تہجد ٹائم کسے اندھیری بے جگہ تے بیٹھ کے رب دے سامنے چولی اڑ کے کہنا، تو ہے مولا غفور الرحیم بڑا، میں تو کر دے کرم تو کریم بڑا، میری بخشش چا کر، میری بخشش چا کر، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ اللہ کو معافی مانگ لو، اللہ دے کو گناہاں دی توبہ کر لو، وگرنہ جہنم دے اندر مجرمہ واسطے بڑے بڑے عذاب تیار کر رکھے نے۔ اللہ نے فرمایا قرآن پاک دا 29 سپارہ سورہ حاقب دے اندر اللہ پاک فرماندے نے، وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ انی فرمایا انج کر کے جدو اندے دائیں بائیں ہاتھ دے اندر اندیاں دنیا دیاں کرتوتاں دا نام اعمال تھما دیتا جائے گا، اے ہاتھ پیچھے کرے گا، نام اعمال نہیں پکڑے گا، بائیں ہاتھ دے اندر اے ہاتھ پیچھے کھچے گا، ایک فرشتہ پیچھے انج کر کے گز لے کے کھڑا ہے، اندے سر تے مارے گا، پھاڑے اپنا نام اعمال، اور دنیا تے قضا کرنے والے اور دنیا تے شراباں پین والے اور دنیا تے نشے کرنے والے اور دنیا تے عزتاں نو تار تار کر کے اڈے بنان والے اور دنیا تے اپنی اولاد نو کیبلاں تے فلماں تے ڈرامے وکھان والے، اوے پھڑ اپنا نام اعمال اج کیوں نہیں پڑھدا پیا؟ انج کر کے اندا ہاتھ فرشتے مروڑ کر کے دی گردن دے وچوں کڈ کے تینوں پڑھان دے، چک اپنا نام اعمال دنیا والا، چک اپنی کرتوتاں جڑیاں دنیا تے کما کے آندا رہے۔ تو مولویاں نو پاگل سمجھدا سے، مولویاں دا کیڑا کام ایویں ڈرائی رکھ دے نے؟ اج پھڑ اپنا نام اعمال، جدوں پڑھے گا تے کہے گا فیقول ہاؤم اقرؤوا کتابیا، ہائے کاش مینوں نام اعمال نہ دتا جاندا، رب دا قرآن پڑھدا پیا ماں، اللہ دے قرآن وچوں تینوں دسدا پیا ماں، اگر ترجمہ غلط ہے میں گناہگار بندہ تیرا، اگر ترجمہ پڑھ کے ویکھ رب دے قرآن دا 29 سپارہ سورہ حاقہ دو پڑھ کے ویکھ دے صحیح نہ مجرم کہندے کی نے؟ آندے نے ہائے کاش مینوں نام اعمال نہ دتا جاندا، مینوں نام اعمال نہ پکڑایا جاندا، اج میرے مال نے مینوں فائدہ نہیں دیتا۔ اوے مالدار و دولتاں تے ایمان کھن والے حالانکہ انی سلطانیہ، اج میرے عہدے نے مینوں فائدہ نہیں دیتا، اج میری سلطنت تے مینوں فائدہ نہیں دیتا، اج میرے کاروبار تے گڈیاں بنگلیاں نے اج مینوں فائدہ نہیں دیتا، ہائے میں روندا پیا تے اللہ کی فرمان گے، اللہ فرمان گے میرے فرشتو پکڑ لو، اینو پکڑو تے زنجیراں دے اندر جگڑ لو، تے جدو زنجیراں دا حکم دیتا جائے گا، حدیث پاک اندر آندا ہے، اس قرآن دی آیت دی تفسیر اندر امام ابن کثیر نے لکھیا ہے، جدو اللہ کہن گے نو پکڑو تے جگڑو، تے اے جدو حکم ہوئے گا کہ پکڑو، 70,000 فرشتہ اکے واری اس بندے وال لک پے گا۔ ایک فرشتے دی اینی طاقت ہے، اگر میرا رب حکم دے دے کہ 70,000 بندہ فرشتہ پکڑ کے ایک واری جہنم جو سٹ دے، تے فرشتہ انج کر کے سٹ دے گا، لیکن جدو مجرم باز سے اعلان ہوئے گا اوے پکڑو اس مجرم نو میری جہنم اندر سٹو، ایک فرشتہ نہیں، دو نہیں، 100 نہیں، 1000 نہیں، 70,000 فرشتہ ان دے بندے والے لپکے گا، ان دی بوٹی بوٹی نوچ لین گے، ہر فرشتہ کہے گا میں اللہ دا حکم مننا پہلے، ہر فرشتہ کہے گا میں اللہ دا فرما بردار بنا
میں پہلے پکڑا اے 70,000 مجرم اے فرشتیاں نو جدو مجرم بل لبکن گے تیندی بوٹی بوٹی نوچ کے جہنم اندر سٹ دیں گے جدو جہنم اندر جائے گا او دو اندہ وجود باقی بن جائے گا اللہ فرمان کے نو جگڑو انو زنجیران دے اندر جگڑو نا اندیاں زنجیران دے اندر انو پرو دیتا جائے گا اور سونیاں تسبیحاں وینا پرویاں خویاں بڑے بڑے پھلاں دے ہار وینا اے تاکے دے اندر پروے خوئے بڑے بڑے پیسیاں دے ہار وینا او دو تیرا میرا کی بنے گا جدو ساڑے جسم نو زنجیران اندر پرویا جائے گا تینو پتہ ہے ایک حدیث اندر آندہ ہے میرے پیغمبر نے فرمایا فرشتے انو ناسان دے بچو زنجیران ان گزارن گے بچو جسم چو کڈن گے پیشاب دی رہے پھر پیشاب دی جگہ تو ڈالن گے اندیاں ناسان دیا ناتھاں تو زنجیران کڈ کڈ کے نو جگڑ دا پیا ہوئے گا انو جناب ہنج کر کے بلاندے پہ خون گے انو زنجیران دے اندر جگڑ دیتا جائے گا مجرم بندے نو جگڑ کر کے اللہ دے عذاب دا مستحق بنا دیتا جائے گا اللہ دے بندے کی لینے مجرم بن کے اور کی لینے جہنم اندر جا کے اسی تے جنت دے رکھیا اسی تے جنت دے طلبدار بنیے ساڈا تے کام ہی کوئی نہیں جہنم والے اعمال کرندا اسی تے مسلمان اللہ کے دعا کریا کر مالکا جدو دنیا تو اٹھائے تے ساڈی اخیر چنگی کر کے اٹھا دے اللہ تے جدو دنیا تو ٹر جائیے تے نیک لوگاں دا ساتھ نصیب کر دے اللہ اکبر اللہ اے پنجواں مجرم میں تینوں رب دے قرآن وچوں دسیا ہے تیرے ایک اور گروہ مجرمہ دے نال ملاقات کرانا چاہنا وا اللہ دے قرآن دے اندروں میں تینوں تاں والے دے رہا تاکہ تیرا ذہن بن جائے یار قرآن اندر تے شک نہیں حدیث بارے تو شک کر سکنا کہ ضعیف نہ ہوئے حدیث بارے کہہ سکنا کہ مرسل نہ ہوئے لیکن قرآن دا واقعہ میں تینوں تاں دسنا پیا وا تاکہ تیرا یقین بن جائے کہ قرآن اندر شک کوئی نہیں جی میں قرآن اندر شک نہیں ہے میں قرآن دے مسئلے اندر بھی شک کوئی نہیں اور جی میں قرآن لارے بافی او میں ان دے اندر جڑے مسئلے نے وہ بھی لارے بافی ماندا کیوں نہیں او نہ تے عمل کردا کیوں نہیں تیرے ایک اور گروہ جہنمیاں دا مجرماں دے گروہ نال ملاقات کراواں جدو اللہ دا فیصلہ سنن گے اپنے نام میں اعمال ویکھن گے جہنم نو سامنے ویکھن گے رو کر کے کی کہن گے اللہ دے سامنے رو رو کر کے انیاں زور دیاں چیخاں مارن گے اپنے ہتھاں نو انج وڈ وڈ کے کھان گے اپنے ہتھاں تے چک وڈ دے پے ہون گے اپنے ہتھاں نو نوچ دے پے ہون گے کتے لکھیا ہے اللہ دے قرآن دا 19 سپارہ سورہ فرقان دے اندر اللہ پاک فرماندے نے وَيَوْمَ يَعَدُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي ہائے کاش اوے مجرمان دے فریاد سنو مجرمان دی فریاد سنو مسلمانوں کدھرے ساڈا شمار نہ ہو جائے اسی پہلے تیاری کریے کہ ساڈا شمار مجرمان دا نہ ہو جائے ہاتھ وڈ وڈ کے کھاندے پے ہون گے اپنی ہاتھاں دے چک وڈ دے پے ہون گے اپنے ہاتھاں نو کھائی جا رہے ہون گے فرمایا تے نال کہندے کی ہون گے ہائے کاش اسی اللہ دے نبی دا رستہ نہ چھڈیا ہوندا ہاتھ ترجمہ پڑھ کے ویکھ مسلمان اللہ قرآن دا 19 سپارے سورہ فرقان ترجمہ پڑھ کے ویکھ لے فرمایا کاش اسی اللہ دے نبی دا رستہ نہ چھڈ دے اللہ دے پیغمبر دا رستہ نہ چھڈ دے اسی کسے امام دے پیچھے نہ لگ دے اسی کسے ادھر ادھر دے پیچھے نہ لگ دے ساڈے کول نبی موجود سی اسی نبی پاک دا رستہ مان دے اسی نبی پاک دے رستے تے چل دے تے نال رو کر کے کی کہن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں فلاں بندے نو دوست نہ بناندا فلاں بندے نال یاری نہ لاندا فلاں بندے دے نال دعوتاں نہ کردا فلاں بندے نال اپنی زندگی دے ٹائم ضائع نہ کردا اوے یاریاں پالن والے اوے دوستیاں پالن والے اے دوستیاں تانوں مجرم بنا دین گیاں اے یاریاں تانوں مجرم بنا دین گیاں اودوں تو رو رو کر کے کہیں گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا او پڑھ رب دا قرآن کیوں نہیں پڑھدا کھول رب دے قرآن دی سورہ فرقان کیوں نہیں پڑھدا اودوں تینوں یاریاں دا پتہ لگے گا جس یاری پیچھے لگ کے اج سکے بھرا دی بےزتی کرنا ہے اور جس یاری پیچھے لگ کے اج ماں باپ دی عزت اچھالنا ہے اور جس یاری پیچھے لگ کے ماں باپ دا باغی بننا ہے جس یاری پیچھے لگ کے اج نمازاں چھڈی پھرنا ہے اور جس یاری پیچھے لگ کے اج روزے
چھڈی پھرنے مسلمان اور جس یاری پیچھے لگ کے اللہ دا دوارا چھڈی پھرنے مسلمان اے یاریاں تینوں یاد آن گیاں ادو جدو اپنی اکھاں دے سامنے اپنا عذاب ویکھیں گا ادو رو کر کے کہیں گا یا ویلتا ہائے کاش یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے میں نو دوست نہ بناندا انہیں میں نو رین تو ہٹا دیتا انہیں میں نو نیکیاں تو ہٹا دیتا اور یارا میں اگے بھی گل کرنا یار چون کے بنایا کر اور سونا یار بنایا کر جندہ کردار چنگا ہوئے تے جڑا نمازی آپ ہوئے اور جڑا آپ دین نو سمجھن والا ہوئے تے تینو بھی دین دی طرف مائل کرے انج دے یار بنایا کرو او یار نہ بنا جڑے تینو دین تو دور کر دین کہ یار چل بعد اندر ویکھی جائے گی نماز آجا چلیے کام میں جانا ہے یار بعد اندر جمعہ پڑھ لانگے ویکھی جائے گی آپ فلاں جگہ تے جانا ہے اور جڑی یاری عشاء دی نماز ٹائم گپاں وچ لگاوے اور جڑی یاری اب مغرب دی زان ٹائم تینو کام تے لگاوے اور جڑی یاری عصر دے ٹائم تینو باہر سیراں کراوے اور جڑی یاری زور دی نماز ٹائم تینو نیندہ چ بیدار نہ کراوے اور جڑی یاری فجر ٹائم تینو جناب ستیاں نہ جگاوے اس یاری تے کل تو بڑا افسوس کریں گا اس یاری تے بڑی فریاد کریں گا ہائے میرے پروردگار میں نو یار نہ بناندا میں نو دوست نہ بناندا اج میں نو اے منظر نہ ویکھنا پیندا آؤ رب دے قرآن دے 7واں مجرم بخاواں 7واں گروہ جڑا اے بھی پکار کر دے پینے اللہ دے سامنے اللہ دے قرآن دا 29 سپارہ سورہ مدثر دے اندر بھی اللہ نے مجرماں دی فریاد لو اینج سامنے رکھیا ہے بچ جاؤ مسلمانوں بچ جاؤ ہو سکتا ہے کدھر فریادہ ساڑھے مقدر نہ بن جان آج سمجھ جاؤ دنیا تے آج لوگاں دے سامنے بڑے بڑے عمال کر دے پہ اللہ بعد سے بھی کوئی نیک عمل کر لو فرمایا اللہ دا قرآن کے اندر ہے فی جنات یتساءلون عن المجرمین اللہ فرماندے نے جنتی لوگ اللہ دے کے سوال کرن گے مولا او ساڈا فلانا ہمسایہ سانو جنت اندر نظر نہیں آندا فلانا گوانڈی سانو جنت اندر نظر نہیں آندا فلانا ساڈا یار سانو جنت اندر نظر نہیں آندا اللہ دنیا تو ساڈے تو پہلا فوت ہو کے آیا ہے اللہ ساڈے موجود کوئی نہیں کدھر گیا ہے اللہ فرمان گے انہاں دے عمل چنگے نہیں سن او تے سزاواں بھگت دے پینے اے فرمان گے اللہ ساڈی گل کرا دے انہاں دے نال اسی انہاں نوں پوچھیے تسی کیڑے عمل کر دے سو اے ویکھو اے بزید پوریو ادھر ویکھو میرے ول ویکھو انہاں ہتھاں ول ویکھ انہاں ہتھاں دی لاج رکھ اے حسرت میری تے تیری بن چکی ہے اے فریاد میری تے تیری بن چکی ہے انہاں ول ویکھ ہاتھ بن کے اپیل کرنا چاہنا وا اے سزاواں اپنے دل اندر خیال کر جڑے جہنمی اپنی زبانی قرار کر دے پینے اسی دنیا تے کی کر دے سا ما سلککم فی سقر جنتی کہن گے دسو او کیڑے جرم کر دے جے جن دی وجہ تو اج جہنم وچ چھڑے جے اے سب تو پہلا جملہ کی بولن گے مجرم لوگ او کہن گے او جنت دے شہزادے ہو او جنت دیاں نعمتاں دے زندگی گزارن والے ہو اسی سب تو پہلا ساڈا جرم ہے سب تو پہلا ساڈا گناہ ہے قالوا لم نک من المصلین اسی نماز نہیں سا پڑھدے بے شک میری گل ہوئے تے مسجد دی دیوار تے مار کے ٹر جا بے شک مولویاں نو تانے مار میں نو کوئی دکھ نہیں میرا گریبان پکڑ میں نو کوئی دکھ نہیں لیکن ہاتھ بن کے اپیل کرانگا کم از کم رب دے قرآن دی آیات نو تے سینے نہ لگانا اور جتھے 150 موبائل اندر گانا سینے نہ لگانے اوتھے قرآن نو سینے نہ لگا مسلمان اور جتھے ہائی ٹیک پڑھ کے اخبارات دنیا دیاں چسکیاں نو لے کے انج سینے دے نہ لگانے اوتھے کدی رب دے قرآن دی آیتاں نو سینے نہ لگا تے صحیح نہ تیرے دل دا سکون ویکھنا چاہنا وا اے جہنمی لوگ مجرم لوگ سب تو پہلا اپنا جرم دا جڑا اظہار کرن گے کہن گے قالو لم نک من المصلین آئے تسی نمازاں پڑھ دے سو اسی توڑا مذاق بنان دے سا تسی نمازاں پڑھ دے اذان ہو جاندی دکانہ بند کر دین دے اسی کہن دے سا تسی کی کمائیاں کرنیاں نے تسی تے زان ٹیم دکان بند کر جان دے جے اور تسی نمازاں پڑھ دے سو اسی دنیا تے نمازاں
نہیں شاں پڑھ دے اسی دنیا تے بے نمازی جناب مر کے آئے ہے ساڑھے اندر کوئی بے نمازی تے نہیں بیٹھا اگر بیٹھے تے میں اصلاح دے طور تے کہنا چاہنا کل دی فریاد نہ لو آج نمازاں پڑھ لے کل فریاد کریں گا فریاد منی نہیں جانی آج وقت ہی آج نمازاں پڑھ کل اپنی زبان وچوں خود کہیں گا کہ اسی نمازاں نہیں شاں پڑھ دے تاں عیسانو جہنم وچ سٹیا گیا ہے فرمایا پہلا جرم قالوا لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین اسی کدی مسکینہ دا خیال نہیں کیتا اسی کدی غریبان دا خیال نہیں کیتا اسی جڑے لوگ غریبان دی مدد کر دینے اسی انہاں دا مذاق بنام دے ساں اسی انہاں نو ٹھٹھا کر دے ساں انہاں دے نال سرو اسی مذاق کر دے ساں اے دو جرم ہو گئے پہلا جرم کہ اسی نماز نہیں سا پڑھ دے اسی مسکینہ نو کھانا نہیں سا کھلان دے اللہ اکبر تے تیسرا جرم کہن گے اسی قیامت دے دن دا انجی انکار کر دیں دے ساں وَكُنَّا نخوض مع الخائزین اسی اندہ مذاق بھی کر دے نیک لوگانو نمازیانو مذاق کر دے ساں انہاں دا مذاق بنا کے تے آپ بھی نمازہ نہیں ساں پڑھ دے آپ بھی اسی نیرے نہیں ساں جان دے تے لیکن دوڑے پڑھ دے ساں اسی انہاں دا مذاق بھی کر دے ساں ہاں ویکھے بڑا تہجد گزارے ہاں ویکھے اندیاں نمازانو ہاں میں جاننا اندے کردارنو اسی انہاں دا مذاق کر دے ساں اے جدو جرم قبول کرنگے مجرم لوگ اپنی زبانی جرم قبول کر دے پہنے اور میں پوچھنا چاہنا میں مسجد پورے مجمع اندر کیڑا بندہ ہے جڑا نمازاں دا پابند ہے اگر نہیں تے پھر جہنم اندر تیری فریاد اے ہوئی ہوئے گی قالوا لم نکو من المصلین ایسی دنیا تے نمازاں نہیں سا پڑھ دے سانو کاروبار بڑے پیارے سی سانو اپنے کماں نال بڑا پیار سی سانو اپنے کھیتاں نال بڑا پیار سی اسی نمازاں نہیں سا پڑھ دے فرمایا جدو اے جرم قبول کرنگے آسمان نہ تو آواز آئے گی جس آواز نے میرا کلیجہ بھار دیتا ہے فرمایا جدو اپنے جرم اپنی زبانی مجرم قبول کر رہے ہوں گے آسمان نہ تو اعلان ہو جائے گا فما تنفعهم شفاعت الشافعین فرمایا وہ جرم قبول کرنے والے ہو مجرموں آج تو بعد سن لو اپنی زبانی جرم قبول کر دے پہ ہو تو دے بارے دے اندر میرا محمد بھی سفارش کرے میں سفارش نہیں مننی فما تنفعهم شفاعت الشافعین اللہ فرماندے نے انہوں نے حق اندر سفارش کرنے والے دی سفارش ہی نہیں بنی جی کیڑے بندے جڑے نمازاں نہیں پڑھ دے جڑے یتیماں دا خیال نہیں کر دے قیامت دے دن دا انکار کر دے نے نیک لوگاں نو مذاق کر دے نے اے چار جرم اپنی زبانی قبول کر رہے ہیں جب قبول کر لیں گے پھر اللہ اعلان فرمان گے فما تنفعهم شفاعت الشافعین پھر دبا ہو جو جہنم دے اندر ہی ہن تسی جہنم اندر ہی سڑو گے ہن توڑے حق دے اندر کسی دی سفارش بھی قبول ہے تے قیامت والے دن سفارش کرنی بھی کنے آ نبی پاک نہیں کرنی تو اللہ پاک نے فرمایا کسی دی سفارش نہیں توڑے حق اندر قبول ہونی تے میں نو دسنا پھر تیرا کی بنے گا کیوں نہیں سمجھان دیاں تینو مسلمانہ کیوں نہیں ڈردا اللہ دے سامنے دلان دے اندر کیوں نہیں خوف پیدا کردا اور بندیاں اجر تینو اج بھی نہیں سمجھائیاں تے تیری فریاد کوئی ہوئے گی جڑیاں فریادہ مجرمان دیاں میں تینو دسندہ پیاما اللہ اکبر اللہ دے قرآن دے اندر اور بھی بڑے بڑے مجرم نے جنہ دا میں ذکر کرنا چاہنا ایک اللہ دے دربار اندر انجدہ مجرم آئے گا اللہ دے دربار اندر انجدہ اللہ دی جہنم اندر انج دا مجرم ہوئے گا انو عذاب ہو رہے اگ دا عذاب ہو رہے انج کر کے اندے جسم دی ساری کھلڑی اتر جاندی ہے سڑ جاندی ہے انو دوبارہ کھلتا کر دیتی جاندی ہے کلما نضجت جلودہم فرمایا انہ دی بدل بدل کے اندیا جناب انج کر کے کھلان دیا جان گیا انو عذاب ہوندہ رہے گا ایویں عذاب دے اندر مبتلا رہے گا ایک کیڑا بندہ ہے اے اللہ دا نا فرمان تے مجرم بندہ ہے اندی جناب کھلڑی بار بار بدل دی ہے بار بار آگ ساڑ دین دیئے او جہنم تے اتنی گہری جہنم بندیا میرے پیغمبر نے فرمایا اگر موٹی تادی گاں جڑی ہے اندے وزن یا ایک بڑا پری پتھر اے جہنم تے اتلی سیر تو سٹیا جائے تے جہنم دی گہرائی اندر اے پورا سفر کرتا جائے کرتا جائے کرتا جائے اے 70 سال بعد جہنم دی تہ تک پہنچ دے
70 سال بعد یار کوئی وزنی چیز ایسی آسمان چھٹ گئے نا تے کنی دیر لگ دی تھلے آنو، یا چھت تو کوئی چیز چھٹ گئے تے کنی دیر لگ دی تھلے آنو، یا کوئی چیز ایسے ہی چلائیے تے کنی دیر لگ دی تھلے آنو۔ اے وزنی پتھر ہے مسلمانوں، وزنی پتھر جڑا اپنی پوری رفتار دے نال سفر طے کردا گیا 70 سال بعد جہنم دی تہ تک پہنچیا ہے۔ اور میں نو دس او جڑے منافق بندیاں واسطے اللہ دے قرآن کے اندر ان المنافقین فی الدرک الاسفل من النار، فرمایا منافقاں دا درجہ جہنم دے اندر سب تو نچلا ہوئے گا۔ اور جڑا پتھر 70 سال بعد گریا ہے، اور منافقت اختیار کرنے والے ہو اور دل اندر منافقت رکھنے والے ہو، منہ تے تعریفاں تے کنڈ پیچھے ہوندیاں غیبتاں کرنے والے ہو، اندے کول گل اور تے اوندے کول گل اور کرنے والے ہو، رب دا واسطے منافقت چھڈ دیو، وگرنہ سب تو نچلا درجہ جہنم دے اندر نہیں۔ یقین تے سورہ نساء پڑھ کے ویکھنا، ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ اج میں تینوں قرآن اتنا سنا دیتا ہے، اج مجرماں دیاں فریاداں تینوں انیاں سنا دتیاں نے، اگر تیرے دل تے اثر نہیں تے پھر سمجھ تیرا دل گناہ کر کر کے پتھر ہو چکیا ہے، اگر دل تے اثر نہیں تے پھر سمجھ تیرا وجود جہنم دا حقدار ہو چکیا ہے، اگر اج بھی تو توبہ نہ کیتی تے پھر سمجھ لا تینوں رب نے جہنم دا مستحق بنا دیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا سب تو نچلے درجے دے اندر منافق لوگ ہون گے، دنیا تے منافقتاں کرنے والے، دنیا تے دوگلا پن اختیار کرنے والے، میرے منہ تے میرے بن گئے، دوسرے دے منہ تے دوسرے دے بن گئے، میرے منہ تے اون دی گل، اون دے منہ تے میری گل، انج دیاں منافقتاں اختیار کرنے والے بندے جہنم دے سب تو نچلے درجے دے اندر ہون گے۔ تے نبی پاک فرماندے نے اے جہنمیاں نو جدوں گرمی ستائے گی، او جدوں گرمی لگے گی، او جان دیو جدوں پسینہ آندا ہے، جدوں گرمی لگدی ہے مسلمانوں جان دیو نا، اودوں پھر بندے نو پیاس بڑی لگدی ہے، پیاس بڑی لگدی ہے۔ تے جدوں جہنمیاں نو گرمی لگے گی، جدوں انہاں نو پیاس لگے گی، مجرماں نو پیاس لگے گی، اودوں رو کر کے کہن گے او فیدوا علینا من الماء، اللہ پانی پلا، پانی پلا میرے سونے مالکا۔ پڑھنا سورۃ الاعراف دا مطالعہ کر کے وے، اللہ دے قرآن دا 8واں سپارہ پڑھ کے وے، او فیدوا علینا من الماء، اللہ پانی پلا دے، پانی پلا دے۔ اللہ فرمان گے کیوں نہیں میرے بندیو تانوں ضرور پلاواں گا۔ اللہ فرمان گے او میرے فرشتیو لیاؤ انہاں نو پانی پلاؤ نا، انہاں نو پیاس بڑی لگی ہے اور مجرماں دے سامنے پانی آن لگیا ہے۔ توجہ کرے یہ توجہ کرے جی، پانی آن لگیا ہے، مجرماں دے سامنے پیاس بجھن لگی ہے، انہاں دے سامنے پیالیاں دے وچ انج گرم تے ترش چیز لیا کے سامنے کر دتی جائے گی۔ او چیز دا ذکر اللہ دے قرآن دے 30ویں سپارے سورہ نبا دے اندر موجود ہے۔ اللہ فرمان کے انہاں نو کی پلایا جائے گا؟ الا حمیما وغساقا، ایک حمیم پلایا جائے گا، دوسرا غساق پلایا جائے گا۔ رب دا واسطہ جے بار بار ہاتھ بندا پیا، اے مہینہ ضائع نہ کر پیا جے، اس مہینے دے اندر اپنے رب کو گناہ معاف کرا لو، اس مہینے اندر اپنے رب نو منا لو، اس مہینے اندر اپنے رب نال سنا کر لو مسلمان، وگرنہ تیرے حالات بڑے برے ہو نہیں۔ فرمایا انہاں نو پلان واسطے لیاندا جائے گا، حمیم لیاندا جائے گا۔ حمیم کہندے نے گرم چیز نو عربی زبان دے اندر، تے جدوں بندہ گرم چیز پیندا ہے اونوں کوٹ کوٹ کر کے اپنے پیٹ اندر اتار دے۔ اللہ دی قسم کائنات دے لوگوں میں قرآن دا دیوانہ، قرآن پڑھ پڑھ کے دسنا پیا، میں توڑی صلاح کرنا پیا، اپنی بھی صلاح تے توڑی بھی صلاح کرنا چاہنا۔ اوے اس دن دیان تو پہلا پہلا او جدو حمیم ساڑے سامنے آ جائے گا، انج کر کے مسلمان ویکھے گا، مجرم بندہ انج کر کے ویکھے گا، اے کہے گا مولا اے تے جہنمیاں دا گند تے پیپ تے ریش ہے، اللہ اے کوئی پین والی چیز ہے۔ اللہ فرمان کے میرے فرشتوں پیاؤ نہ ذرا، اینو پیاؤ تے صحیح نہ، ایندے کو لے آندا جائے گا۔ حدیث پاک اندر آندا ہے جدو پیالہ انج کر کے میرے ال ویکھیا جے، جدو پیالہ انج کر کے اندے منہ دے قریب آئے گا، اجے ہٹ نہیں لگے، اجے اندہ منہ پیالے وچ نہیں لگیا، اجے منہ دے قریب لے آندا جائے گا، ان دی تپش تے ان دی گرمی نال اندے ہونٹ ایویں لپک جان گے جویں اونٹ دے موٹے موٹے ہونٹ ہوندے نے۔ اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار، اللہم انا نعوذ بک من عذاب القبر
وعذاب جہنم۔ اللہ کولو پناہ منگو مسلمانوں، اے تے مسلمانوں دا ساڈے جسم تے ایک کنڈا برداشت نہیں ہوندا، سانو دسو تے ساڈا حال کی بنے گا؟ اج ساڈا دل نہیں کردا مسلمان دا۔ میں واسطہ دے کے گل کرنا چاہنا مسلمان دا، جے رمضان ملے تے غنیمت جان رب نو منان دا موقع مل گئی، رب دے قریب ہون دا موقع مل گئی۔ اللہ فرمان گے پیو اے پیو، تسی پانی دی پیاس ہی گل کیتی پیو نا۔ اے مجرم لوگ کہیں گے اللہ اے کوئی پین والی چیز ہے مالکا، آسمانہ تو آواز آئے گی اے بندیا اے پین والی چیز نہیں، تے شراب تے پین والی چیز نہیں سی، او تے دنیا تے پیندا رہے، ہر روز پیندا رہے، بڑے مزے دے نال پیندا رہے۔ اگر اے پین والی چیز نہیں تے دنیا تے نشہ کرنے والی بھی چیز نہیں، او نشہ تے کردا رہے دنیا تے، اور جدوں اے پین والی چیز نہیں تے دنیا تے سود لین والا بھی تے کم نہیں او بھی لیندا ہے، اور دنیا تے حرام خوری دا کم کردا ہے، اور دنیا تے زنا کاریاں کردا ہے، او بھی تے کرن والے کم نہیں سن، او تے تو کردا ہے تے اج اے بھی پینا، تو کہنے پین والی چیز نہیں لیکن اج پینا پے گا۔ اللہ دے قرآن دی سورہ رات دس دی پئی ہے اے بندہ جدو انج کر کے اپنے لباں دے قریب کرے گا اے پینا نہیں چاہے گا، فرشتہ لوہے دی لٹھ لے کے نو پیچھو مارے گا، اور پی ظالمہ جویں دنیا تے شراباں پیندا سیں، اور پی جویں حکے دے کش لاندا سیں، اور پی جویں سگٹاں دے کش لاندا سیں، اور پی جویں نشاور چیزاں کھاندا سیں، اور جویں اللہ دی نافرمانیاں کردا ہے، پینا اجے بھی پینا پے گا۔ اے جدو ایک گھٹ پیوے گا، دو گھٹ پیوے گا، گھٹ گھٹ کر کے اپنے پیٹ اندر ڈالے گا۔ آقا فرماندے نے جنی دیر پیالہ ختم ہونا ہے اونی دیر اندے پیٹ دی آندرا اندے پیشاب دی رائے ساریاں باہر نکل جان گیا۔ سارے پیٹ دے اندر باہر نکل جان گیا۔ مسلمانہ میں تینوں دسنا چاہنا، حقیقت تو پردہ چاہ کر کے تیرے شیشہ بکھانا چاہنا وا، اگر سمجھ جائیں تے تیری مرضی، نہ سمجھے تے میں اپنا پردہ ادا کر چکیا، میں تینوں دس چکیا اللہ دی جہنم کتنی گہری ہے، ان دے اندر کتنے مجرمہ دیاں سزاواں نے۔ اگر پھر بھی یقین نہیں آندا تے میرے محبوب دا فرمان سن۔ آقا فرماندے نے جدو بندے نو جہنم دے اندر چھٹیا چھٹیا جائے گا، ایک بندیاں دا گروہ ایسا جہنم دے اندر آئے گا جنہاں نو زنجیراں دے جگڑیا جائے گا، اور انہاں دے پسینے انہاں دیاں خون دے لتھاں ایک وادی بنی ہے، اس وادی دے اندر صرف گند تے پیپ تے خون تے پسینہ ہے، بودار ایڈی بودار جگہ ہے، خود جہنم دے اندے کولو پناہ منگ دیئے اللہ اتنی بودار جگہ او تو پر کے پیالے انہوں پیائے جان گے۔ اللہ اکبر، اللہ رب دے دربار اندر اللہ نو منا، اگر مجرم نہیں بننا چاہنے، اگر نہ منایا تے پھر مجرمہ دی لسٹ اندر تیرا نام آ جائے گا، پھر تم ہی کل رو کر کے کہیں گا یا لیتنی لموت کتابیا، یا لیتہا کانت القاضیہ، یا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ کل تم ہی رو رو کر کے ایویں مجرمہ طرح فریادہ کریں گا، رو رو کیسا دنیا اندر پیج ربا ایک واری، من قرآن حدیث نبی دی کریے تابعداری، حکم ہو سی ہن دنیا اندر ہرگز مول نہیں جانا، اچ جہنم دائم بندیا ہے تیرا ٹھکانہ، اور ٹر پیا مجرم اتھو دیندہ دہائی، اور ٹوٹ گئے رشتے باپ نہ مائی، اوے محمد مجید ایک گل ازمائی، لگے گا پتا تیرے دائی، اور دنیا دیو لوگو وقت کے آوے گا، نیکی والا خیر کوئی کسے نو نہ پاوے گا، سارا قبیلہ اوتھے چھڑک سناوے گا، رویں گا اوتھے مار ہائیں۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے، اللہ پاک سانو نیک عمل کرنے دی توفیق عطا فرمائے، اللہ پاک مجرمہ دی لسٹ کو بچنے دی توفیق عطا فرمائے، اللہ دے جڑے فرما بردار لوگ نے بغیر حساب اللہ انہاں دا سانو شمار فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔